نہ پہلی آیت لفظ زلزالہ کنویں دا نا کیتا گیا زمانہ نزول یہ مکی یا مدنی ہون دے وچ اختلاف ہے۔ ابن مسعود رضی اللہ عنہ، عطا، جابر، مجاہد آدن اے مکی ہے تے ابن عباس رضی اللہ عنہ دا ایک قول ہی تائید کریں دے۔ باخلاف ہندے قتادہ، مقاتل آدن کے اے مدنی ہے تے ابن عباس رضی اللہ عنہ کنو دوجا قول ہندی تائید دے وچ نقل تھے۔ ہند مدنی ہون تے حضرت ابو سعید خدری دی اون روایت کنو استدلال کیتا ویندے جیڑی ابن ابی حاتم نے انہیں کنو نقل کیتی ہے۔ وہ دن کہ جڑی اے آیت نازل تھی ہے فمن یعمل مثقال ذرۃ خیرا یرا ومن یعمل مثقال ذرۃ شرا یرا، تو میں عرض کیتے یا رسول اللہ کیا میں اپنا عمل دیکھن والا ہاں؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے ہاں۔ میں عرض کیتے وڈے وڈے گناہ؟ تساں عرض کیتے ہاں۔ میں عرض کیتے چھوٹے چھوٹے گناہ بھی؟ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے ہاں۔ اندو تے میں آکھے ولا تو میں ماریا یا، اور اندو تے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمائے خوش تھی ونیا ابو سعید، کیونکہ ہر نیکی اپنی چھیں 10 نیکیاں وانگو ہوں سے۔ این حدیث کنوں ہی سورہ دے مدنی ہون دی وجہ یہ ہے کہ حضرت ابو سعید خدری مدینے دے رہن والے ہیں تے غزوہ احد دے بعد سن بلوغ کو پنن۔ اس واسطے اگر یہ سورہ ہنائیں دی موجودگی دے وچ نازل تھی گئی جی میں ہنائیں دے بیان کنو ظاہر ہے تاہیں کو مدنی ہونا چاہیے، لیکن صحابہ تے تابعین دا جڑا طریقہ آیات تے سورتیں دے شان نزول دے بارے چھا ہون دی تشریح اساں سورہ دہر دے دباچے کر چکے ہوں۔ اس واسطے کئی صحابی دا یہ آکھنا کہ آیت فلاں موقع تے نازل تھی ہے، این گال دا قطعی ثبوت کائیں نہیں کہ ہیندا نزولوں ویلے تھیا۔ یہ تھی سکدے کہ حضرت ابو سعید خدری نے ہوش سنبھالن دے بعد پہلی دفعہ جڑے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنوں اے سورہ سنی ہوئے تے ہندے آخری حصے دے وچ حضور صلی اللہ علیہ وسلم کنوں وہ سوالات کیتے ہوئے جڑے اتھا درج ہیں تے این واقعے کو انہیں این بیان کیتا ہوئے کہ جڑی اے آیت نازل تھی ہے میں حضور صلی اللہ علیہ وسلم کو اے عرض کیتے۔ اگر یہ روایت سامنے نہ ہوئے تو قرآن کو پڑھن والا ہر شخص یہ محسوس کرے سے کہ اے مکی سورہ ہے، بلکہ ہتھوں ہندے مضمون تے انداز بیان کنو بھی ہی کو اے لگ سے کہ یہ مکہ دے بھی شروع لا دے دور دی ہے۔ اون دور دی ہو سے جیرے ویلے ڈاڈے مختصر تے دل نشی انداز نال اسلام دے عقائد لوگوں دے دلے دے وچ ملائے وے دے پیان۔ موضوع تے مضمون ہندا موضوع ہے موت دے بعد دوجی زندگی تے اون زندگی دے وچ انسان دے سارے اعمال دا کچا چٹھا ہوندے اگوا وننا جیرے اون دنیا دے وچ کیتے ہیں۔ سارے کو پہلے ترے چھوٹے چھوٹے فکریں دے وچ یہ دسیا گئے کہ موت دے بعد دوجی زندگی کیویں تھی سے تے او انسان کے دیکھیں جی حیران کون ہو سے۔ اور دو فکریں دے وچ دسایا گیا کہ یہ زمین جن تے رہتے انسان نے جڑے اعمال بے فکری دی تے نال کیتن جنہاں دے متعلق یہ ہوندے وہم و گمان چ گال نہیں آئی کہ اے بے جان چیز ہوندے افعال دے بارے چ گواہی دے سے اے ہوں ویلے الاپ ہو سے تے ہوندے تے ایک ایک انسان دے بارے چ بیان کر رہے سے کہ کیڑے ویلے کتھا ہوں کیا کام کیتا۔ ان دے بعد فرمایا گیا کہ اونی انسان زمین دی چون گوٹھی چون گروہ در گروہ نکلتے آسن تاکہ انہیں دے اعمال انہیں کو دکھائے بنیں تے اعمال دی یہ پیشی انجی مکمل تے مفصل ہو سے کہ کوئی ذرہ برابر نیکی تے بدی انجی نہ رہے سے جری سامنے نہ آنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جڑے زمین اپنی پوری شدت دے نال ہلا رہتی ویسے تے زمین اپنے اندر دے سارے بار کٹتے باہروں بھواں سٹے سے تے انسان آکھ سے اے ہی کو کیا تھیندا پے اونی ہی او اپنے اتے گزرے ہوئے حالات بیان کرے سے کیونکہ تیرے رب نے ہوں کو این کرن دا حکم دیتا ہو سے۔ ہلائی ہلا سٹی ویسے اصل الفاظ زلزلت الارض زلزالہ تے این دے معنی بردن ایک بے دے بعد زور زور دے نال حرکت کرن دے۔ بس زلزلت الارض دا مطلب یہ ہے کہ زمین کو جھٹکے دے جھٹکا دے تے زور دے نال ہلایا ویسے تے کیونکہ زمین کو ہلاون دی گال کیتی گئی ہے اس واسطے ہی کنو آپ وہاں پہ مطلب نکل دے کہ زمین دا کوئی حصہ کوئی مقام کوئی علاقہ کہنا بلکہ پوری زمین ہلا دیتی ویسے۔ بلا ہی زلزلے دی مزید شدت کو ظاہر کرنے کے تحت ہوتے زلزالہ دا وعدہ کیتا گیا جن دے لفظی معنی ہوندا ہلایا بننا۔
مطلب یہ ہے کہ ان کو این ہلایا ویسے جی میں ہی عظیم پورے کو ہلاون دا حق ہے تے جیری ہوں دے ہلائے ونجن دی انتہائی تے ممکن صورت تھی سکتی ہے۔ بعض مفسرین نے ہی زلزلے کو مراد پہلا زلزلہ بھی دے جہاں کنو قیامت دے پہلے مرحلے دی شروعات تھی سے، یعنی جیری ساری مخلوق ہلاک تھی ویسے تے دنیا دا اے نظام درہم برہم تھی ویسے۔ لیکن مفسرین دی ایک بڑی جماعت دے نزدیک این کنو مراد او زلزلہ ہے جہاں کنو قیامت دا دوجا مرحلہ شروع تھی سے، یعنی جیرے لے تمام اگلے پچھلے انسان ولا جیندے تھی تے اٹھ سن۔ یہ دوجی تفسیر زیادہ صحیح ہے کیونکہ بعد دا سارا مضمون ہی دے ہوتے دلالت کریں دے باہر کٹتے باہروں بھوان سٹے سے۔ یہ وہ مضمون ہے جیرے سورہ الانشقاق آیت 4 دے وچ این بیان کیتا گئے کہ وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ، یعنی جیرا کچھ ہوں دے اندر ہے ہوں کو باہروں سٹتے خالی تھی ویسے۔ ہندے کئی مطلب ہیں، ایک تا یہ ہے کہ موئے ہوئے انسان جتھاں جیری شکل ایک چیز تے جیری حالت دے وچ بھی پہ ہو سن انہیں ساری کو کٹتے باہروں بھوان سٹے سے۔ تے بعد دا فکرہ ہندے تے دلالت کریں دے کہ اون ویلے انہیں دے جسم دے سارے کھنڈری ہوئے اجزاء کٹھے تھی تھے شروع لا کنوں اویں جیندے تھی ویسن جیویں او پہلی زندگی دی حالت دے وچ ہن، کیونکہ اگر این نہ تھی وے تو وہ کیویں آکھسن کہ زمین کوئی کیا پہ تھیندے۔ دوجا مطلب یہ بن سکدے کہ او صرف زمین او صرف انسانے کو باہروں کٹتے بہت سٹن تے ہی اکتفا نہ کرے سے، بلکہ انہیں دی پہلی زندگی دے اقوال حرکات تے اعمال دا جیرا انبار اون دی سطح دے وچ پوریا پہ اون سارے کو بھی باہروں کھٹ سٹے سے۔ ہندے تے بعد دا فکرہ دلالت کریں دے کہ زمین اپنے اتے گزرے ہوئے حالات بیان کرے سے۔ تیجا مطلب بعض مفسرین نے یہ بھی بیان کیتے کہ سونا چاندی جواہر دے ہر قسم دی دولت جیری زمین دے پیٹ چے اون دے ڈھیر باہروں کٹ رکھے سے تے انسان دیکھ سے کہ یہ نو چیزاں جنہیں دے تے دنیا دے چوں مردہ جنہیں دی خاطر ہوں قتل کیتن حقداریں دے حق مارین، چوریاں کیتن ڈاکے مارین، خشکی تے تری دے وچ قزاقیاں کیتن، جنگ دے مار کے برپا کیتن تے پورے قومیں کو تباہ کر لیتے۔ اج سارا کچھ سامنے موجود ہے، اون دے کہیں کم دا کہیں نہیں، ہتھوں ہوں دے کتے عذاب دا سامان پڑیا ہویا ہے۔ اے ہی کو کیا تھیندا پی؟ اتھا انسان کنو مراد ہر انسان بھی تھی سکدے کیونکہ اون کو جیندہ تھی ہونے دے بعد پہلا ہوں دا تاثر ہی ہو سے کہ یہ تھیندا کیا پہ تے بعد دے وچ ہوں تے گال کل سے کہ اے روز حشر ہے تے انسان کنو مراد آخرت دا منکر انسان بھی تھی سکدے کیونکہ جیری شے کو غیر ممکن سمجھتا ہا او ہوں دے سامنے برباد ہی نہیں پئی ہو سے تو وہ ہندو تے حیران تے پریشان ہو سے رہ گئے اہل ایمان تو انہیں تے حیرانی تے پریشانی تاری کائنات تھی سے کیونکہ اے سارا کچھ انہیں دے عقیدے تے یقین دے مطابق تھیندا پیا ہو سے۔ ایک حد تنی ہی تجھے معنی دی تائید سورہ یاسین 30 آیت نمبر 52 پھریں دیئے جہاں دے وچ ذکر ہے کہ اون ویلے منکرین آخرت آکسن کہ یعنی کہیں اساکوں اساری خواب گاہیں کنوں اٹھا لیتے ھذا ما وعد الرحمن و صدق المرسلون، یہ وہ چیز ہے جنہیں خدا رحمان نے وعدہ کیتا ہے تے خدا دے بھیجے ہوئے رسول سچا کیا۔ یہ آیت این معاملے چ صریح کہنی کہ یہ جواب کافریں کو اہل ایمان دے سن کیونکہ آیت وچ ہی دی تصریح کہنی، لیکن ہی گال دا احتمال ضرور ہے کہ اہل ایمان دے طرفوں کو یہ جواب مل سے حالات بیان کرے سے۔ حضرت ابو ہریرہ دی روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یہ آیت پڑھتے پوچھے جان دو کہ ان دے حالات کیا ہیں؟ لوگ عرض کیتے اللہ تے ان دے رسول کو زیادہ علم ہے۔ فرمایا یہ حالات وہ ہیں کہ زمین ہر بندے دے بندے بارے اون عمل دی گواہی دے سے جن جیرا ہوں دی کنڈ تے اون کیتا ہو سے وہ آکھسے ہی فلاں جی فلاں کام کیتا ہا اے ان او حالات جڑے زمین بیان کرے سے۔ بحوالہ مسند احمد، ترمذی، نسائی، ابن جریر، عبد بن حمید، ابن المنذر، حاکم، ابن مردوائے، بحقی فی شعب۔ حضرت ربیع الخرشی دی روایت ہے کہ حضور نے فرمائے کہ ذرا زمین کو بچتے روے جو کیونکہ تھوڑی جڑ بنیاد ہے تے ہندو تے عمل کرن والا کوئی بندہ جا کہیں نہیں جن دے عمل دی خبر نہ دے چاہے چنگا ہوئے یا گندا۔ باوالا موج متبرانی۔ حضرت انس بیان کردن کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے قیامت والے دن زمین ہر اون عمل کو گھنو سے جیرا ہی دی کانڈ تے کیتا گیا ہوئے بلا تساں یہ آیا تلاوت فرمائیں۔
با روایت ابن مردویہ تے بہقی۔ حضرت علی دی حالات دے وچ لکھے کہ جے تساں بیت المال دا سارا حصہ ونڈا تے ہوں کو خالی کر دیں دے تاں ہوں دے وچ 2 رکعت نماز پڑھ دے تے فرمیندے کہ تے کو گواہی دینی پوسے کہ میں تے کو حق دے نال بریم تے حق دے نال خالی کر دیتے۔ زمین کی تے اے گال کہ او واقعات تے حالات جڑے انسان ان دی کانٹ تے کرے سے او بیان کرے سے، اے پرانے زمانے دے انسان کی تے ڈاڈی حیران کن گال ہو سے کہ آخر زمین کیویں ہلاون پئے سے۔ لیکن اج علوم طبیعی انکشافات، جدید ٹیکنالوجی، ریڈیو، سپیکر، ٹیپ ریکارڈر، MP3 پلیئر، انہیں چیزیں دی ایجادات دے دور دے وچ سمجھن دے وچ کچھ بھی اوکھا کہنی کہ زمین اپنے حالات کیویں دسے سے۔ انسان جڑا کچھ الیندے ہوں دے نقوش ہوا دے وچ، ریڈیائی لہریں دے وچ، گھریں دے کنجیں تے انہیں دے فرش تے انہیں دی چھت دے ٹوٹے وچ تے اگر کہیں سڑک، میدان یا کھیت دے وچ بندے کوئی گال کیتی ہوئے تو انہیں ساری دے ذرات دے وچ ثبتیں تے اللہ جیرے ویلے چاہے انہیں ساری آوازیں کو ٹھیک اویں دوروا سکدے جیویں کریں وہ انسان دے منہ کنوں نکھجان۔ انسان اپنے کنے کنوں اوے سن گن سے کہ اے ہوندیاں اپنے آوازیں تے ہوندے جانن والے سنجان گن سن کہ جیڑا کچھ سن دے پینو ہی بندے دی آواز تے ہیندا لہجہ۔ بھلا انسان نے زمین دے وچ جتھاں جڑی حالت دے وچ بھی کوئی کام کیتے ہوں دی حرکت دا عکس نال دی جڑی چیزیں تے پے تے ہوں دی تصویر انہیں تے نقش تھی چکی ہے۔ بالکل گھپ اندھیرے دے وچ بھی اگر کوئی کام کیتا ہوئے تو خدا دی خدائی دے وچ انجا شعاواں موجود ہیں جنہیں کتے سوچ لا تے اندھارا کوئی معنی نہیں رکھیندا۔ وہ ہر حالت دے وچ ہوں دی تصویر چھک سکدیں۔ اس ساریاں تصویراں قیامت والے دن ایک متحرک فلم وانگو ہوں دے اکھیں دے اگوں آوے سن تے ہوں کوئی دکھا دے سن کہ زندگی بھر او کیا کچھ کریندا رہ گئے۔ حقیقت ہے کہ اللہ تعالیٰ اگرچہ سارے انسانوں دے اعمال کو براہ راست جان دے مگر عدالت جڑے وہ قائم کرے سے آخرت دے وچ تے جے کو بھی وہ سزا دے سے انصاف دے سارے تقاضے پورے کرتے دے سے۔ ہوں دی عدالت دے وچ ہر مجرم انسان دے خلاف جڑا مقدمہ قائم کیتا وے سے ہوں کوئی جے مکمل شہادتیں دے نال ثابت کر دیتا وے سے کہ ہوں دے مجرم ہون دے وچ کہیں کلام دی گنجائش باقی کہنا رہا سے۔ ساری کنوں پہلے تا نامہ اعمال ہے جڑے ہوں دے نال لگے ہوئے کرامن کاتبین ہر ویلے ہوں دے اندر چھوٹی کنوں چھوٹی شے بھی ثابت کریں دے بیٹھے۔ سورہ کاف آیات 17-18، سورہ الانفطار آیات 10-12، یہ نامہ اعمال ہوں دے ہاتھ لے دیتا وے تے ہوں کو آکھیا وے سے پڑھ اپنا کارنامہ حیات، اپنا حساب گنن گدے تو آپ کافی ہیں۔ سورہ بنی اسرائیل آیت 14۔ انسان ہوں کو پڑھتے حیران رہے سے کوئی چھوٹی یا بڑی شے جی کہنی جے ہوں دے چ درج نہ ہوئے۔ بہوالا سورہ الکہف آیت 49۔ یہیں دے بعد انسان دا اپنا جسم ہے جہاں کنوں دنیا دے وچ کام گدے اللہ دی عدالت دے وچ ہوندی اپنی زبان شہادت دے سے کہ ہوں کنوں کیا کچھ عہدہ رہ گئے، ہوں دے اپنے ہاتھ پیر شہادت دے سن کہ ہوں کنوں کیا کیا کام ہوں کیتے۔ سورہ نور آیت 24۔ ہوں دے اکھی شہادت دے سن، ہوں دے کان شہادت دے سن کہ انہیں کنوں ہوں کیا سنے، ہوں دے جسم دی پوری کھل ہوں دے افعال دی شہادت دے سے۔ وہ حیران تھی تے اپنے اعضاء کو آکھ سے کہ تساں بھی میرے خلاف گواہی دے دے پیو۔ ہوں دے اعضاء جواب دے سن کہ آج جڑے خدا دے حکم نال ہر شے الیندی پئی ہے ہوں دے حکم نال اساں بھی الیندے پیو۔ سورہ حامیم سجدہ آیات 20-22۔ این دوتے ہتھوں او شہادتاں ہیں جہاں زمین تے ہوں دے ماحول کنوں پیش کیتیاں ہیں جن وچ بندہ اپنے آوازاں خود اپنے کنے دے نال تے اپنے حرکات جاں خود خود تصویراں اپنے اکھیں دے نال دیکھ سے۔ ہی کنوں بھی ودتے انسان دے دل دے وچ جڑے خیالات، ارادے تے مقاصد لکے ہوئے ہن تے جڑے نیتیں دے نال ہوں سارے اعمال کیتے ہن او بھی کڈ تے سامنے رکھ لیتے وے جویں اگوں سورہ عادیات دے وچ آمدا پے۔ یہ گل ہے کہ انجے قطعی صریح تے ناقابل انکار ثبوتیں دے سامنے ہون دی وجہ کنوں انسان دم بخود رہے سے تے ہوں دے کتے اپنی معذرت دے وچ کچھ آکھن دا موقع باقی کہیں نہ رہ سے۔ سورہ المرسلات آیات 35-36۔ اوڈی روز متفرق حالت دے وچ پلٹ سن تاکہ انہیں دے اعمال انہیں کو دکھائے ونجن۔ متفرق حالت دے وچ پلٹ سن ہی دے دو معنی تھی سکتے ہیں۔ ایک تا یہ کہ ہر بندہ انج ہو سے اپنی انفرادی حیثیت دے وچ اتھاں ایک قوم پرستی جتھے پارٹیاں ساریاں ترٹ ہوئے سن تے یہ گال قرآن مجید دے وچ دوجے مقامات تے بھی بیان فرمائی گئی ہے۔ مثال دے طور تے سورہ الانعام دے وچ یہ کہ انہی اللہ تعالیٰ لوگوں کو فرمائے سے کہ گنو تساں اوہیں ہی تنے تنہا اج سارے اگوں حاضر تھی گئو
جی میں اساں پہلی دفعہ تو آگوں پیدا کیتا. آیت 94 تے سورہ مریم دے فرمایا گیا کہ ایک اللہ اساں گنے اسے. آیت 80 تے اے کہ انہاں دے وچوں ہر ایک کلہ اللہ دے حضور حاضر تھی سے. آیت 95 دوجے معنی یہ بھی تھی سکتے ہیں کہ وہ سارے لوگ جڑے ہزار سالیں دے وچ جا جاتے موئے ہن زمین دی چون گٹھی چوں گروہ در گروہ ٹردے ہوں دے جی میں سورہ نبا دے وچ ارشاد فرمایا گیا. آیت نمبر 18 جڑے ڈی سور دے وچ پھوک مار رہی ویسے تساں لوگ گروہ در گروہ آ ویسو. ہی دے علاوہ جڑے مطلب مختلف مفسرین نے بیان کیتے ہیں انہیں دی گنجائش لفظ اشتاتن دے وچ کہیں نہیں تے او ہی لفظ دی معنوی حدود کو باہر ہوئے اگرچہ بجائے خود صحیحن تے قرآن و حدیث دے حوال دے نال مطابقت رکھیں گے. دکھائے ونجن ہندے دو معنی تھی سکتے ہیں. ایک تو یہ کہ انہیں دے اعمال انہیں بھی دکھائے ونجن یعنی ہر ایک کو دسایا ونجے کہ دنیا کیا کرتے ہیں. دوجا یہ کہ انہیں دے اعمال دی جزا دکھائی ونجے. اگرچہ یہ دوجے معنی بھی لیورو اعمال ہوں دے گدے بن سکتے ہیں لیکن اللہ نے یہ نہیں فرمایا کہ انہیں دے اعمال دی جزا دکھائی ونجے بلکہ یہ فرمایا کہ انہیں دے اعمال دکھائی ونجے. نیت واسطے پہلے معنی قابل ترجیح ہیں جبکہ قرآن مجید تے ڈھیر سارے مقامات تے تصریح فرمائی گئی ہے کہ کافر و مومن صالح تے فاسق تابع فرمان تے نافرمان سارے کو انہیں دے نام اعمال ضرور دیتے گئے سن. مثال دے طور تے ملاحظہ ہوئے سورہ الحاقہ آیات 19 تے 25 تے انشقاق آیات 7 تے 10. ہن ظاہر ہے کہ کہیں کو ہوندا نام اعمال لکھاون تے ہوندے اعمال ہوندے ہاتھ تے ون دے وچ کوئی فرق نہیں. ہی کو علاوہ جڑے زمین اپنے تو گزرے ہوئے حالات پیش کرے سے تاں حق و باطل دی کش مکش جڑی شروع لاکھ نو برپائے تے قیامت تانی برپا رہا سے ہوندا پورا نقشہ سارے دے سامنے آوے سے تے سارے دیکھ انسان کہ حق دی حمایت کرن والے کیا کیتے تے باطل دی حمایت کرن والے کیا کارنامے سر انجام دیتے. یہ بعید کہانی کہ ہدایت دی پیروی کرن والے تے ضلالت تعالی پاسے سڈن والے دا ساریاں گالی تے ساریاں گفتگوواں ساریاں تقریراں لوگ اپنے کنے نال سن گئے تے دوہیے اطراف دی تحریریں تے لٹریچر کو تے سارے دے سامنے رکھ دیتا ونجے. حق پرستیں دے تے باطل پرستیں دے ظلم تے دوہیے گروہیں دے درمیان برپا تھیون والے مارکیں دے سارے مناظر میدان حشر دے حاضرین اپنے اکھی نال دیکھیں. ولا جے ذرہ برابر نیکی کیتی ہو سے اوہوں کو دے گن سے تے جے ذرہ برابر بدی کیتی ہو سے اوہوں کو دے گن سے. ایک تا ہی ارشاد دا سیدھا سادہ مطلب یہ ہے تے اے بالکل ٹھیک ہے کہ بندے دی چھوٹی کنو چھوٹی بھی کوئی جن نیکی بدی کہنا ہو سے جری نام اعمال دے وچ لکھی جان کنو رہ گئی ہوئے ہوں کو بہرحال لے گن سے. لیکن اگر دیکھن کنو مراد ہوندی جزا و سزا دا دیکھنا گدا ونجے تا ہوندا اے مطلب گننا بالکل غلط ہے کہ آخرت دے وچ ہر چھوٹی کنو چھوٹی نیکی دی جزا تے چھوٹی کنو چھوٹی بدی دی سزا ہر بندے کو دیتی ویسے تے کوئی بھی اتھا اپنی نیکی دی جزا تے بدی دی سزا کنو کائنا بد سے. کیونکہ ہی دا ایک تا مطلب یہ برسے کہ ایک چنگے عمل دی جزا تے ایک گندے عمل دی سزا آنج آنج دیتی ویسے تے دوجا ہی دا مطلب ہے کہ وڈے کنو وڈا صالح مومن بھی کہیں چھوٹے کنو چھوٹے قصور دی سزا پاون کنو بھی کہنا بد سے تے کوئی کافر تے بدترین ظالم بھی کہیں چھوٹے کنو چھوٹے چنگے فعل دا اجر پاتے بغیر کہنا رہ سکتے. اے دوہی معنی قرآن و حدیث دی تصریحات دے خلاف ہیں تے عقل بھی نہیں منے دی کہ یہ انصاف دا تقاضا ہے. ذرا عقل دے نال دیکھو تاں اکیویں گال پڑھدی ہے کہ اگر تہاڈا خادم ڈاڈا وفادار ہوئے لیکن تساں دے کہیں چھوٹے جے قصور کو بھی معاف نہ کرو تے ہوندی ایک خدمت دا اجر و انعام دیون دے نال نال ہوندے ایک قصور کو گن تے ہوندے ہر قصور دی سزا بھی دے دیو. ایویں ہی یہ بھی گال عقلاً ناقابل فہم ہے کہ ایک انجا بندہ جن تہاڈے ڈھیر سارے احسانات ہوون وہ تہاڈے نال غداری تے بے وفائی کرے تے تہاڈے احسانات دا جواب ہمیشہ نمک حرامی نال دیندا رہ ونجے لیکن تساں اون دے مجموعی رویے کو نظر انداز کرتے تے ہوندی ایک غداری دی ان سزا تے ہوندی ایک چنگائی دی انج جزا چاہے وہ کہیں کو پانی پلاون یا پکھا جلن دی خدمت دے وچ ہی کیوں نہ ہوئے. اون رہ گئے قرآن و حدیث تا او وضاحت دے نال مومن منافق کافر مومن صالح مومن خطاکار مومن ظالم و فاسق صرف کافر تے کافر مفسد و ظالم وغیرہ مختلف قسم دے لوگوں دی جزا تے سزا دا ایک ہنج قانون بیان کرے تے یہ جزا و سزا دنیا کنو گنتے آخرت تانی انسان دی پوری زندگی تے حاوی ہے. یہ سلسلے دے وچ قرآن کچھ گالیں اصولی طور تے بالکل واضح بیان کرے دے
پہلی گل تو یہ کافر و مشرک تے منافق دے اعمال یعنی کہ وہ اعمال جنہیں کو نیکی سمجھائیں دے وہ ضائع کر دیتے گئے، آخرت دے وچ انہاں دا کوئی اجر کہیں نہیں، انہاں دا اگر کوئی اجر ہے بھی تو انہاں کو دنیا وچ مل ویسے۔ مثال کے طور تے ملاحظہ ہوگئے سورہ الاعراف آیت 147، سورہ توبہ آیات 17 تے 66 کنو میں 69 تانی، سورہ ہود آیات 15-16، سورہ ابراہیم آیات 18، سورہ الکہف آیات 104-105، سورہ نور آیت 39، سورہ الفرقان آیت 23، سورہ الاحزاب آیت 19، سورہ زمر آیت 65، سورہ الاحقاف آیت 3۔ دوسری گل یہ کہ بدی دی سزا اتنی ہی دیتی ویسے جتنی بدی ہے، لیکن نیکی دی جزائے جری اور اصل کام کو زیادہ دیتی ویسے، بلکہ کتنی تا تصریح ہے کہ نیکی دا اجر 10 گنا ہے، تو یہ بھی فرمایا گیا کہ اللہ جتنا چاہے نیکی دا اجر ودھا دے گی۔ ملاحظہ ہوئے سورہ البقرہ آیت 261، سورہ الانعام آیت 160، سورہ یونس آیات 26-27، سورہ نور آیت 38، سورہ القصص آیت 84، سورہ سبا آیت 77، سورہ المومن آیت 40۔ تیجی گل ہے کہ مومن اگر بڑے بڑے گناہیں کنوں پرہیز کرے سن تو انہاں دے چھوٹے چھوٹے گناہ معاف کر دیتے ویسے۔ سورہ نساء آیت 31، سورہ شورا آیت 77، سورہ نجم آیت 32۔ چوتھی گل یہ کہ مومن صالح کنوں ہولا حساب کیتا ویسے، ہوں دے برائیں کنوں درگزر کیتا ویسے، ہوں دے بہترین اعمال دے لحاظ کنوں ہوں کو اجر دیتا ویسے۔ سورہ العنکبوت آیت 7، سورہ زمر آیت 35، سورہ الاحقاف آیت 16، سورہ الانشقاق آیت 8۔ احادیث بھی ہی معاملے کو بالکل صاف کر دیں گے۔ ہی کنوں پہلے سورہ الانشقاق دی تفسیر دے وچ اساں او احادیث نقل کر چکے ہوں جہاں قیامت والے دن ہول حساب تے قرڑ حساب دی تشریح کرنی ہوئی۔ حضور نے فرمائے، حضرت انس دی روایت ہے کہ ایک دفعہ حضرت ابو بکر صدیق حضور محمد صلی اللہ علیہ وسلم دے نال روٹی کھاندے بیٹھے ہن، اتنی دے وچ یہ آیت نازل تھی۔ حضرت ابو بکر نے کھانے کنوں ہاتھ کھچ گئے تے عرض کیتے، یا رسول اللہ کیا میں ذرا برابر بری دا نتیجہ دیکھ ساں جیڑی میں کنوں سرزد تھی ہے؟ حضور نے فرمائے، اے ابو بکر کہ دنیا دے وچ جیڑا معاملہ بھی تے کوئی جا پیش آمدے جیڑا تے کو ناگوار ہوئے او انہاں ذرا برابر برائیں دا بدلہ ہے جیڑیاں تساں کنوں صادر تھی، تے جیڑیاں ذرا برابر نیکیاں بھی نیکیاں ہیں انہیں کو اللہ تعالی کیتے آخرت دے وچ محفوظ رکھیں دا پہ۔ بہاوالہ ابن جریر، طبرانی، اوسط بہقی، فی شعب ابن المنذر، حاکم ابن مردوہ، عبد بن حمید۔ حضرت ایوب انصاری کو بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ہی آیت بارے چ ارشاد فرمایا ہا کہ تساں وچوں جڑا شخص بھی نیکی کرے سے اون دی جزا آخرت دے وچ، تے جڑا کہیں قسم دی برائی کرے سے او ہی دنیا دے وچ اون دی سزا مصائب تے امراض دی شکل وچ بھوگن سے۔ بہاوالہ ابن مردوہ۔ قتادہ نے حضرت انس دے حوالے نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ارشاد نقل کیتے، اللہ تعالیٰ مومن تے ظلم نہیں کریندا، دنیا دے وچ اون دے نیکی دے بدلے ان کو رزق دے دے تے آخرت دے وچ اون دی جزا دے سے۔ رہ گیا کافر تے دنیا دے وچ اون دے بلائیں دا بدلہ چکا دیتے ویندے جڑے لے بلا آخرت تھی سے تو اون دے حساب دے وچ کوئی نیکی کہنا ہو سے۔ بہاوالہ ابن جریر۔ مسروق حضرت عائشہ کنوں روایت کریں کہ انہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو پوچھے کہ عبداللہ بن جدعان جاہلیت دے زمانے دے وچ صلہ رحمی کریندا ہا، مسکین کو روٹی کھویندا ہا، مہمان نوازا، قیدیاں کو رہا کرویندا ہا، کیا آخرت دے وچ یہ ہوندے کیتے نافع ہو سے؟ حضور نے فرمایا، کائنا مردیاں ویلے تانی یہ نہیں آکھیا کہ رب اغفر لی خطیئتی یوم الدین، یعنی پروردگار روز جزاد وچ میری خطا معاف کری۔ بہاوالہ ابن جریر۔ تے ایہو جے جوابات رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بعض دوجے لوگوں دے بارے چ بھی دتے جڑے جاہلیت زمانے دے وچ نیک کام کریندے ہن لیکن وہ موئے کفر تے شرک دی حالت وچ ہن۔ لیکن حضور دے بعض ارشادات کو پتہ لگدے کہ کافر دی نیکی ہوں کو دوزخ دے عذاب کو نہیں بچا سکتی، البتہ دوزخ دے وچ ہوں کو قراڑی سزا کہنا دیتی ویسے جیڑی ظالم فاسق تے بدکار کافروں کو دیتی ویسے۔ مثال دے طور تے حدیث دے وچ ہے کہ حاتم طائی دی سخاوت دی وجہ کنوں کو ہلکا عذاب دیتا ویسے۔ بہاوالہ روح المانی۔ تاہم یہ آیت انسان کو ایک ڈاڈی اہم حقیقت تنبیہ کرندی ہے کہ وہ یہ ہے کہ ہر چھوٹی کنوں چھوٹی نیکی بھی اپنا وزن تے اپنی قدر و قیمت رکھندی ہے، تے ایہو حال بدی دا بھی ہے کہ چھوٹی کنوں چھوٹی بدی بھی حساب دے وچ آنے والی یہ نظر انداز کرنے والی چیز کہیں نہیں۔ اس واسطے کہیں چھوٹی نیکی کو چھوٹا سمجھتے ہوں کو چھوڑنا نہیں چاہیے، کیونکہ یہ جو چھوٹے چھوٹے ڈھیر سارے نیکیاں رلتے ایک بہت بڑی نیکی بن سکتی، تے چھوٹی کن چھوٹی بدی دا ارتکاب بھی نہیں کرنا چاہیے، کیونکہ یہ جو چھوٹے چھوٹے گناہ رلتے گناہ دا روڑ بن سکتے ہیں۔ یہ گل جے کو ڈھیر سارے حدیث دے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے۔ بخاری و مسلم دے وچ حضرت عدی بن حاتم کنوں یہ روایت منقول ہے کہ حضور نے فرمائے، دوزخ دی بھاگ کنوں بچو، چاہے او پنڈ دا گنڈا دیون یا چنگی گال آکھن دے ذریعے ہی کنوں کیوں نہ ہوئے۔
انہی حضرت عدی کنو ایک صحیح روایت دے وچ حضور دا قول نقل تھے، کہیں نیک کام کو چھوٹا نہ سمجھو، چاہے او کہیں پانی منگن والے دے تھاں وچ ایک مگا سٹ دیونا ہوئے، یا یہ نیکی ہوئے کہ تو سامنے کہیں برا دے نال خندہ پیشانی دے نال پیش آو۔ بخاری دے وچ حضرت ابو ہریرہ دی روایت ہے کہ حضور نے عورتیں کو خطاب کرتے فرمائے، اے مسلمان عورتوں، کہ کوئی پڑوسن اپنی پڑوسن کنے کچھ بھیجن کو حقیر نہ سمجھے، چاہے او لیلی دا ایک کھر ہی کیوں نہ ہوئے۔ بہاولا مسند احمد نسائی ابن ماجہ۔ مسند احمد نسائی ابن ماجہ دے وچ حضرت عائشہ دی روایت ہے کہ حضور فرماندے ہیں کہ اے عائشہ انہیں گناہ کنوں بچی رہی جنہیں کو چھوٹا سمجھا دے، کیونکہ اللہ کنے انہیں دی پرسش تھی نہیں۔ مسند احمد دے وچ حضرت عبداللہ بن مسعود دا بیان ہے کہ حضور نے فرمایا خبردار چھوٹے گناہ کنوں بچتے رہے جو، کیونکہ وہ سارے بندے تے کٹھے تھی ویسے یہاں تک کہ حکم ہلاک کر دے سے۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین و الشاکرین۔